بدل جانا ہے جدوں وجہ بدل جائے اودوں حکم جیڑی میں آیا کریمہ تلاوت کیتی ہے نا میں تو خطبہ بھی نہیں پڑھیا آیا تو پڑھ چھڑی اس آیت دا شان نزول سنو تے میری تقریر دی وی مقصد پورا ہو جائے گا اون دا وی تے تانوں مسئلے دی سمجھ آ جائے گا یا ایھا الذین آمنو ادخلوا فی السلم کافہ اللہ فرماندا ہے اے ایمان والیو ادخلوا فی السلم کافہ اسلام اندر پورے دے پورے داخل ہو ادھے پچدے نہیں ہونا پورے دے پورے ایدا شان نزول اے وے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نے حضرت سیدنا عبداللہ بن سلام رضی اللہ عنہ آپ بہت بڑے سکالر آدمی سن ہی واز اے ریئلی گریٹ سکالر ہی نوز دا ایوری ڈیوائن کمانڈمنٹس تورات زبور انجیل ساری کتاباں دے جاننے والے بڑی مضبوط دلیل دین والے بڑی گل بنا کے کرنے والے انج سمجھو ڈیرے بھنن والے بندے سن گل کرنی تے اگلے لا جواب کر دینا ادھر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت فرمایا میرے نبی دے غلام نبی نو ویکھ کے کلمہ پڑھ دے سن جیڑا دین دشمن سی اونوں اے برداشت نہ ہویا انہیں آکھا یار انج کرنے ہاں کوئی مناظرہ کرنے ہاں مسلمانہ دے نبی نال تے بندہ کوئی تگڑا لبنے ہاں جیڑا آ کے مناظرہ کرے لا جواب کرے نعوذ باللہ تے پھر اسی رولا پا جائیں گے دیکھا جی ساڈا مذہب سچا ہے انہاں انج کیتا انہاں آکھا بھی اے بندہ ٹھیک ہے عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ کہ اے توریت بھی آندی ہے زبور بھی آندی ہے انجیل بھی آندی ہے پڑھیا لکھیا بندہ ہے گل بھی بڑی پیڈی کردا ہے بڑا تگڑا تے مضبوط اصحاب دا مالک دلیل دیندا ہے لاجواب کر دیندا ہے انہاں حضرت عبداللہ بن سلام نال گل کیتی عبداللہ بن سلام چل تیرا مسلماناں دے نبی نال مناظرہ کرانا کرے گا انہاں کیا گل ہی کوئی نہیں میں تے ساری زندگی کیتیاں ہی گلاں چلو ہنے کر لینی ہاں میں بڑا پڑھیا لکھیا تیاری کیتی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ پہنچے کملی والے آقا دے کول آئے نے تے عبداللہ بن سلام نوں گلاں بھل گئیاں گلاں بھل گئیاں زبان تے موہرے سکوت لب خاموش ہو گئے انج نبی نوں ویکھن لگ گئے ویندیاں ویندیاں اکھ چمکی نہیں تے زبان تے کلمہ جاری ہو گئے کوئی گل نہیں کوئی بحث نہیں کوئی دلیل نہیں کوئی مناظرہ نہیں نبی پاک کول پہنچے نے سونے نوں ویکھیا تے ویندیاں ساری کلمہ پڑھ چھڈیا وہ جڑے نال لے کے آئے سن انہوں نے آخیا عبداللہ بن سلام تو تے ساڈا بیڑا ہی غرق کر چھڈیا بھئی یہ انجی ہے نا کہ جی میں میاں ریاض صاحب نے جناب ارشد صاحب نے سدیا ہوئے شادی آؤ تہاڈی کنڈیاں دے پنڈ تقریر کرنی ہے بہ جا کرا دیاں گے تے جناب پنج دی تقریر ہوئے گی مجمع بڑا زبردست ہے میں آخیا فکر نہ کرو پھٹے چک دیاں گے تے جناب آ کے نال مینوں آگے شاہ جی کھانا کی ہے میں آخیا جناب دیسی مرغا دیسی گھیو ہی پوجا تے جناب نہ ہوئے تے چھوٹا گوشت اتنا کلو دودھ پتی تے فلانی شے فلانی شے فلانی شاہ کر شاہ جی فکر نہ کرو کھان پین بڑا تقریر صحیح کرو گے میں کیا فکر نہ کرو بڑی شاہ جی پھر میں کیا تگڑا تیار ہوتی روٹی صحیح پکایا میں کھائی ٹھیک ہے میں آواں جناب دو کنالیاں دہی بھی پی جا کلو دودھ پتی پی جا پورا مرغا کھا جا چھ روٹیاں کھا جا اتو جناب پھر جو لبے کھیرا دے پلیٹاں دے پلیٹاں کھا جا کھوا پیا کے مینوں آخر چلو شاہ جی اسٹیج سے میں اتنے بوا کر شاہ جی تقریر کرو میں چپ او شاہ جی نعرہ تکبیر بولو میں پھر چپ او شاہ جی مرغا کھان لگے تو چپ نہیں کیتے ہن کیوں چپ کیتے ہو تو اے پھر یہی آخر نہ بھی ساڈے نال تو ہو گیا تو کھا یہ تقریر کریں گے گل ہی نہیں کرتا پیا انہاں وی آخیا عبداللہ بن سلام فکر نہ کر تیرا کرایہ بھراں گے تیرے نعرے ماراں گے پنجا ستاں پنڈاں رولا پا دا گے ساڈا بندہ بڑا تگڑا ہے تے اج مناظرہ ہوئے گا تے جت جائے گا تے عبداللہ بن سلام تو ساڈے کولو سارے نخرے تیرے بھرے نے ساری تیاریاں کیتیاں نے تو گیا ہے جا کے نہ کتاباں چکیاں تیرے نعرے مارے نے تیرا کرایہ بھریا تے موڈیاں تے چکیا تے تو تے گل وی نہیں کیتی وینے ساری کلمہ پڑھ لی ہویا کیا آپ نے فرمایا تانوں کی دسا مینوں کی ہویا انہاں کہ آخر کوئی سانو پتا تے لگے ایڈا پڑھیا لکھیا بندہ انہیں علم والا فرمایا اج ہی تے مینوں علم نے نفع دتا
اگے میں توریت پڑھی سی زبور پڑھی سی انجیل پڑھی سی لفظ پڑھے سن اج جڑے لفظ پڑھے سن اے سونا ویکھ لیا جیدہ ذکر آسمانی کتاباں چے اونا کہ عبداللہ بن سلام ایک ہی کیتا ہی نہ کوئی بحث نہ کوئی دلیل نہ کوئی مناظرہ نہ کوئی ایک ہی کیتا ہی آپ نے فرمایا ترجمہ انج کرنے آپ نے فرمایا کی دساں ذرا آؤ تانو ہی میں وکھا دیوا نبی دی بار گئے فرمایا جاؤ چیڑا وہ ویکھو و دوہا چہرہ ولیل زلفا مازاگ دا کاجل آمین دے کنڈل وہ ایدے چہرہ ہی ایڈا سونا ہے ایتھے مناظر نظرے کری دے نہیں نبی دیاں سنی دیاں نے نبی دیاں منی دیاں نے اونا کیا ہویا کیا آپ نے فرمایا میں کی دسا دیکھو کڈا سونا ماہی یہ دیکھو کڈا سونا ماہی یہ اے نالے لالا جنتا دا نالے عرشان دارا ہی مل کے میرے نالا کھو بیکھو کٹا سونا آواز بلند جڑا نبی دا منن والا ہے اس محبت دا اظہار اپنی زبان تو کرو عبداللہ بن سلام تینوں ہویا کی ہے فرمایا کی دساں ویکھو کڈا سونا ماہی ایڈا سونا چہرہ کسے جھوٹے دا ہو ہی نہیں سکدا اے سچا نبی اوئے ویکھو کڈا سونا ماہی اے دیکھو کڈا سونا ماہی اے نالے لاڑا جنتا دا نالے عرشاں دا راہی اے تسی اینو مکے دیاں گلیاں چ پھرن والا ویندے ہو تسی اینو مدینے وچ چلن والا تسی حلیمہ دیاں بکریاں چار دا ویکھیا اے پر تانوں کی پتا ہووے نالے لاڑا چنتا دا نالے عرشاں دا راہی اے نالے لاڑا چنتا دا نالے عرشاں دا راہی آپ نے فرمایا کی بیان دیو انہا کیا عبداللہ بن سلام کوئی مناظرہ کوئی بحث کوئی دلیل کوئی توریت دی آیت پڑھ دا کوئی زبور دی گل کر دا انجیل کھول کے حوالہ پیش کر دا فرمایا نانا اے بندے بندیاں نال گل کر دینے مولوی مولوی دے خلاف جڑا ہے جڑا مناظرہ کر لیندا ہے مفتی مفتی دے خلاف فتوے دے لیندا ہے اس نبی نال مناظرہ کون کرے جڑا نبی بولے تے خدا بولتا ہے اس نبی نال مناظرہ کون کرے جڑا بولے تے خدا بولتا ہے جڑا اللہ دا قرآن آندا ہے وما ينطق عن الهوى ان هو الا نظرے نہیں ہوندے جڑا بولے تے قرآن آندا ہے انہاں کیا گل کیوں نہیں کیتی جی آنکھو تے تاجدار گولڑا حضرت مہر علی دی زبان وچ وی ترجمہ کرنے آ انہاں نے وی ای آکھیا اے عبداللہ بن سلام کی ہویا اے تاجدار گولڑا نے حضرت عبداللہ بن سلام دے انہاں جذبات دی ترجمانی فرما دتی ہے فرمایا کی دساں کی ہویا کوئی مثل نہ ڈولنے دی کوئی مثل اوئے کوئی مثل نہ ڈولنے دی کوئی مثل بدہا مکھڑا ولیل زلفاں مازاگ دا کاجل ایدی اکھ وی بے مثال میں کی دساں کوئی مثل
نہ ڈالنے مکھ چند بدر شوشانی متھے چمک دی لاٹ نورانی کالی زلف تے اکھ مستانی مخمور اکھی من بھریاں اوئے ویکھو کوئی مثل نہ ڈالنے دی کوئی مثل اجے میرا محبوب نہیں دیکھا ایویں گلاں کرنا ہے جنہ ویکھیا نہیں اوہی بول دے نے جنہ ویکھ لیا او تے بول دے نہیں تو اجے میرا محبوب نہیں دیکھا جنو ویکھ کے چن شرماوے اوے تو اجے اوے تو اجے ایویں رولا پائی تو اجے میرا محبوب نہیں دکھا نہیں تے پچھ عبداللہ بن سلام کولو جنہ ویکھ لیا او تا بول دے نہیں پویں گارے سو روے ابو بکر ویندے او بڑے بول دے نہیں علی ویکھن بول دے نہیں اوے دور دی گل نہیں پوچھ لے حضرت امام جلال الدین سیوطی کولو پوچھ لے حضرت امام بصیری کولو پوچھ لے علم الدین شہید غازی کولو تینوں کی پتہ ہووے تو اجے میرا محبوب نہیں دکھا جنوں ویکھ کے چن شرماوے اوے بجلی ڈردی لشک نہ مارے جے او متھے چوڑی پاوے جے او رکھے ہتھ نال کھلاں دے ہتھ نال کھلاں رل جاوے جے او جاوے سیر کرن نوں سارا گلشن سیس نوائے جے او جاوے سیر کرن نوں سارا گلشن سیس نوائے جے او کھولے ول زلفاں دے اوے جے او کھولے ول زلفاں دے اتے راہی راہ کھل جاوے توبہ دا حسن ماہی دا کدی چھال چلی نہ جاوے اوے کوئی مثل نہ ڈالنے دی کوئی مثل نہ ڈالنے دی چپ کر میرے علی اوے چپ کر میرے علی ایتھے جا نہیں بولنے دی ایتھے گلاں نہیں کری دیاں ایتھے سنی دیاں نے چپ کر میرے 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 علی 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 چپ کر میرے علی ایتھے جا نہیں بولنے حضرت عبداللہ بن سلام نے کلمہ پڑھیا ایمان لے آندا سابقا مذہب یہودی ہے یہودیاں چوٹ دا گوشت کھانا حرام ہے کلمہ نبی دا پڑھیا ہے کسے مسلمان تے اونٹ دا گوشت کھانا واجب نہیں اودے اسلام نو کوئی فرق نہیں نہ کھاوے اودے اسلام نو فرق نہیں مگر جدو وجہ بدل جائے حکم بدل جاندا ہے حضرت عبداللہ بن سلام کلمہ نبی دا پڑھیا نبی تے ایمان لے کے آئے نے مگر اونٹ دا گوشت نہیں کھاندے اپنے سابقہ مذہب دی وجہ تو اللہ دا قرآن آیا رب ذوالجلال نے فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا
جان والیو حتا اسلام نہیں پورے دے پورے اسلام وچ داخل ہو جاؤ عبداللہ بن سلام تیرے تے اونٹ دا گوشت کھانا واجب ہے کیونکہ تو انکار کرنا ہے اپنے سابقہ مذہب دی وجہ تو خود خلو بن سلم کافا اونا چری سلام مکمل نہیں جتنا چروند دا گوشت نہ کھاویں مسلمان جڑی میں گل کرنا چاہنا میرے نبی دا میلاد منانا مستحب ہے فرض نہیں واجب نہیں جڑا نہیں آیا وہ گناہگار بھی نہیں مگر نہ آن دی وجہ بدل جائے حکم بدل جاتا ہے نہ آن دی وجہ بدلے حکم بدل جاتا ہے سستی کرے گناہگار نہیں سستا رہے گناہگار نہیں جلوس وچ نہ آوے گناہگار نہیں چھنٹا نہ لاوے گناہگار نہیں مگر نبی دے میلاد نو حرام آکھے نبی دے میلاد نو ناجائز آکھے اللہ دا قرآن آندا ہے ادخلو بسل میں کعبا اونا چر اسلام ہی نہیں کتنا چر نبی دے میلاد دا جھنڈا لاوے دیکھو نا بلکہ میں ایک بڑی سادی جی مثال دے دینا گل مکان والا نا ایک بندہ ہے اے نقیب صاحب بیٹھے نے میں نا جناب دودھ پیو آندے نہیں شاہ جی تہاڈی مہربانی میں نا جی کیوں شاہ جی میں ڈاکٹر نے آکھیا کہ ہفتہ ہفتہ دودھ نہیں پینا انہاں دے اوپر کوئی فرض واجب نہیں اسلام نو کوئی فرق نہیں نہ پین دودھ ہفتہ چھڈ کے دو ہفتے نہ پین چار ہفتے نہ پین کوئی فرق نہیں مگر میں کی سنا کہ دودھ پیو آکھے نہیں شاہ جی میں نہیں پینا بھی کیوں نہیں پینا شاہ جی آرام ہے اتنا چر مسلمان ہی نہیں جنہ چر دودھ نہ پیو کیونکہ نہ پین کی وجہ بدل گئی مرضی نال نہ پیے تو پاوے چھ مہینے نہ پیے تو جے انکار کرے نہیں دودھ پینا حرام ہے تو اسلام نہیں جنہ چر دودھ کیونکہ حلال ہے حلال نو حرام آکھے تو کم کرنا واجب ہو جاندا نبی پاک صلی اللہ علیہ وسلم اگر تو آنگے نا میلاد حرام ہے ناجائز ہے اونوں چاہیے اللہ دا قرآن پڑھے کہ جی اللہ دا قرآن آندا ہے 12 ربیع الاول جلوس کٹنا چنڈا لانا حرام ہے اگر قرآن آ کے اسی چھڈ دیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سنا دے نبی پاک نے فرمایا جے دن میں پیدا ہوا اس دن خوشی نہ کرے کرو لڈو نہ ونڈیا کرو جلوس نہ کڈیا کرو چنڈا نہ لایا کرو نعرے نہ مارا کرو نبی دی حدیث ہو سی تاں بھی چھڈ دیاں کہ اللہ بھی منع نہ کرے رسول بھی منع کرے مولوی نو کی اختیار ہے اگر اپنی مرضی نال حلال نو حرام تے حرام نو حلال آکے تو انہاں چر مسلمان نہیں جنہاں چر عمل کر کے نہ وکھائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میلاد نالے سچی گل اے وی پر جے نبی دا میلاد نہ ہوئے تیری نماز ہی نہیں رہندی نماز روزہ حج زکات جائے سارا تے نبی دے میلاد دا صدقہ ہے تے تو انہاں نبی دا میلاد ہی نہ ہوئے نہیں جی دیکھو چنڈے کدی لگے نہیں ایماندار نہ دسو وہ بندہ جڑا اندا چنڈا کدی لانا 14 اگست چنڈا لاندا ہے کہ نہیں اونوں پوچھو نبی نے لایا چنڈا صحابہ نے لایا چنڈا 14 اگست دا اتر نے جناب دے کے جی ٹی روڈ تے اسلام آباد کوٹ چھڑیا جلوس روز نکلتے نے کدی کسی آکھے لانا جلوس کٹنا حرام ہے یار اینے جلوس نکلتے نے اینے ترنے ہوندے نے اینے نعرے وجدے نے کہ آمد مصطفیٰ دا نعرہ بھی مار لیندے یہ کیڑی گل ہے حرام والی جی چنڈا لانا رام تو پیپل پارٹی دا چنڈا کوئی نہیں بولو تو صحیح اور پیپل پارٹی دا کوئی نہیں چنڈا مسلم لیگ دا ہے طریق انصاف دا ہے ہر جماعت اپنا چنڈا لاندی ہے تیری جماعت پیپل پارٹی تیری جماعت مسلم لیگ تیری جماعت طریق انصاف تیری جماعت جماعت الدعوہ تیری جماعت فضل الرحمان والی ساڈی جماعت رسول اللہ والی ہر جماعت دا ورکر اپنی جماعت دا چنڈا لاندا ہے تو انہاں دے چنڈے لا سی سرکار دے چنڈے لا سی اسی تے نبی دا میلاد منانے ہاں اسی تے یہی آکھاں گے ان کی آمد پہ خوشیاں منایا کرو ان کی آمد پہ خوشیاں منایا کرو ان کی آمد پہ خوشیاں منایا کرو مومنوں میں دلوں کو سجایا کرو مومنوں میں دلوں کو سجایا کرو
انکار کرے تے منانا واجب اے قرآن و سنت دی روشنی میں کوئی مسئلہ عرض کیتا ہے تے زمن اندر ایک تو گلاں کیتیاں نہیں میں مزید بھی بیان کردا لیکن سوا یارہ